رسالت نعرہ حیدری نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت اہل بیت دے دشمنان تے لعنت رسول اور آل رسول دے دشمنان تے لعنت کربلا علی دے قاتلان تے لعنت ہدیہ صلوات اللہم صل علی محمد لا حول ولا قوة إلا بالله العلي العظيم ماشاءاللہ ماشاءاللہ بسم الله الرحمن الرحيم صلاة الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ماشاءاللہ جی والجنة للمؤمنين والنار للكافرين والمنافقين الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين صلوات اللہم صل علی محمد وآل محمد سید الثقلين الشمس المشرقين والمغربين جیو ماشاءاللہ جد الحسن والحسين أبي القاسم محمد صلوات اللہم صل علی محمد وآل محمد الصلاة والسلام على سيد الأولياء والأوصياء مولانا ومولاي كائنات أمير المؤمنين علي بن أبي طالب صلوات اللہم صل علی محمد وآل محمد الصلاة والسلام على سيدات جليلات المخدومات المعصومات جدا بس دی ہے سید بیٹھے ہو میں آنکھے جدا محمد دی وسدی ای قبلہ معصومہ ہے مخدومہ ہے جدا محمد دی دید وقت ڈھلین مظلومات مقتولات محرومات عن حق میراث ابیا جدا دفن ہوئی ڈھلی ہوئی رات ادبیاں اج پہلی
دربار دے وچ تے پئیے نو عمران دی آندی جیندہ قدام نظر تو ہائیو باہر آیا ہے محسن کل نبیان دی چٹی ڈاڑی آلے ازادار بیٹھے ہو میں آدھاؤنا کہیں علاقے دے سردار مرونے اگر ہوں علاقے دے لوکاں دے دار دے اٹھے ہوں سردار دی یتیماں دی ٹرونجے لوگ استقبال کریں دن بڑیاں عزتاں دیں دن جدا حسین دی ماں باب دے دربار چاہیے لوگاں دا ڈٹھائے ایک بیدو دے کیا دن ہندی کئی نہیں مننی دربار دے وچ توڑے قسم چاوے پتران دی دیو ایون جیاں حق ماں زینب دی کو ونجے گھر تئیں اٹھ دی باندی اجرکم من اللہ سونا استقبال کتنے دکھاں دی ابتدا ہوئی دروازہ زہراتوں دکھاں دی ابتدا ہوئی زہرا جب قسمیتوں دکھاں دی ابتدا ہوئی زہرا جب محسن تو جدہ دکھی ہو گئی آئی دکھے دکھے وین کریں دی آئی کہیں کہیں لے مٹی تے بیٹھی ویا اون پاسے مون چکر ریا جائیں پاسے بابے دی قبر آئی رو کیا بابا تیرے پھر ونجن دے بعد ہون جھوک کے ودی ٹر دیاں بابا تیرے پھر ونجن دے بعد میں نہیں فو گئیاں ایڈی کمزور ہو گئی آئی پیو دے ٹر ونجن دے بعد روایت آتی ہے جنب پاسا بدلنا ہو گیا آنکھیں آفزان چل دیا میرا پاسا بدلا میرے پسلیاں درد کریں دینا فضا کو سگیا فضا آویا کہیں کو دکھ نہ سناویا فضا دے نال دکھ ونے دی ہے کہیں ویلے فضا دے گالج بھائی پا کیا فضا تو تا سارے گھر دے اندر ران دیئے تو تا جان دیئے میرا بابا میری کتنا عزت کریں داغا فضا تے کوئی آدھے تے بابے دے پھر ونجن دے بعد مسلمانہ میری او عزت نہیں کی تھی جیڑی بابا دکھیں داغا روے آکیا فضا تے کوئی آدھے جنہ میرا بابا جی داغا میں بابے دے دربار ہوئے دیائیں فضا میرا بابا اٹھی کھڑدا خالی اٹھدا نا چاند قدم ٹور کے میرا استقبال کریں دا وہ جڑے دھیاں لے بیٹھے ہو آج یہ فضا استقبال نہ کریں دا میرے ہاتھی چمدہ میری پیشانی چمدہ میں آدیاں بابا تو پیو ہے میں دھیاں واسطے پیو نہیں اٹھ دے میں قوادہ زہرا میں آپ تا نہیں اٹھ دا میں کو میرے اللہ دا حکم آدھے میں تاں اٹھ دا سین روندی کیوں ہے رو کے آدھی آئی فضا وہ بابے دا دربار ہے وہ میں بابے دی دھیاں 4 گھنٹے کھڑی رہیاں کہیں نیا کیا زہرا تھک بھئی اجرکم من اللہ کہیں نیا کیا زہرا بہرو تیرے بچڑے تھک پئے حسین
ہون تک سن دے آئیو جو ایک دربار دے اندر گئی زہرا علامہ صدر حسین نجفی فرمیدن ایک دربار نہیں گئی 40 راتیں ہر ایک مہاجر دے انصار دے بوہے دے اتے ویندی آئی دستک دین دی آئی بہارا میں نہ آدھی آئی اے ناکا سنجان دے ہو اے کہن دیئے آدھے نبی دیئے وطرو کیا دیئے میں کو سنانا میں ہوں نبی دیدیاں او میں دربار ونڑے میرے حق کچھ گوئی نیوان اوے کلی روندی رہی ہے دربار دے اندر کلی روندی رہی ہے کہیں گواہی نہیں دیتی علی گواہی دیتی ہے جوڑی گواہی دیتی ہے ایمن دیتی ہے تے روندی آئی تے رو رو کیا دیا خیرات نہیں میں حق اپنا تے دربار تو منگ دی پیاں میں پیو دے علم دی ہائے وارث ہاں متا سمجھے میں بھول گئیاں روئیں دی کیڑی گل ہے 1400 سال ہو گئے مٹھیاں تے بے کرونے آئے دھیاں بھیڑا کنال لا کے رونے آئے وجہ کیڑی آئی بی بی آدھی آئی بہو دے او سلطان پیو دی دھیاں میرے کوئی نہیں مان او بھرام دے تائیں خالی ویندی پیاں اما بعد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم من مات على حب آل محمد مات شہیدا مات مغفورا صلوات بندے کافی سارے بیٹھے ہو اپنے آپ کو تھوڑا نہ سمجھو زیادہ سمجھتے ہیں اونچی صلوات اللہم صلی اللہ امام رضا علیہ السلام کا فرمانے بندہ ڈھیر سارا گنہگار ہوئے اتنا بڑا گنہگار ہوئے جو زمین تے آسمان دے درمیان اللہ خلا اس دے گناہاں تو پر ہو بنے وہ اپنے گناہاں دے بشمامن دی طاقت نہ رکھیں دا ہوئے رضا مولا فرمائن کو محمد و آل محمد تے درود پڑھدا ونے اللہ دے گناہ معاف کریں دے وینا اللہم صلی علی محمد و آل محمد دعائے کہ اللہ رب العزت ساریاں دا اس مقدس مقام تے ٹرایا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرماوے بانیان دے فرش عذاب چھایا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرماوے تمام پڑھانے دی نوکری میں حقیر دے ٹوٹے پھوٹے لفظ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرماوے جتنے مومنین بیمار کربلا دا صدقہ حاضرین دے اندر جتنے بیمار شفاء کامل عاجلہ عطا فرماوے انہاں دعائیں دی قبولیت واسطے تے اپنے اپنے حاجات دی قبولیت واسطے اونچی صلوات صلی علی محمد و آل اللہ رب العزت دی ذات نے انسان کو خلق کیتے اپنی معرفت دے واسطے معرفت یعنی خدا دے نال ربط خدا دے نال جس بندے دے کول خدا دی معرفت زیادہ ہو سی اس بندے دا خدا دے نال ربط زیادہ ہو سی تعلق زیادہ ہو سی ایک انسان ہے ایک مالک ہے ایک عبد ہے ایک معبود ہے ایک مخلوق ہے ایک خالق ہے مخلوق تے خالق دے درمیان عبد تے معبود دے درمیان
انسان تے اللہ دے درمیان جڑا رابطہ ہے اس رابطے دا نام ہے محمد و آل محمد۔ محمد و آل محمد کو اللہ نے خلق کیتے، اے مخلوق ہے، اللہ خالق ہے، اے رزق دھنن والے، اللہ رزق دیوان والے، اے ہدایت دیوان والے، اساں ہدایت گھنن والے ہاں۔ جڑے لوگ سادے عقیدے دے تے اعتراض کریں دن، جنہاں کو سادے عقیدے دا پتہ کوئی نہیں، میں تسا سامعین کو مختصر کیا عقیدہ پیا دسیندا، اے اپنے ذہن وچ بٹھا لو، اپنے دل دی تختی دے تے لکھ لو کہ اللہ خالق ہون وچ بے مثال ہے، اللہ خالق ہون وچ بے مثال ہے، محمد و اہل بیت محمد مخلوق ہون وچ بے مثال ہے۔ ماشاءاللہ، جیو جیو، نعرہ حیدری، اللہ خالق ہون وچ بے مثال ہے، محمد و اہل بیت مخلوق ہون وچ بے مثال ہے، نہ اس تو علاوہ کوئی خالق ہے، نہ اس تو علاوہ کوئی مالک ہے، نہ اس تو علاوہ کوئی رازق ہے، نہ اس تو علاوہ کوئی زندگی دیوان والا ہے، نہ اس تو علاوہ کوئی موت دیوان والا ہے، نہ اس تو علاوہ کوئی حیات دیوان والا ہے۔ تے این دنیا دے اندر جن صدقے رزق مل دے، جن صدقے زندگی مل دیے، جن صدقے موت و حیات مل دیے، انہاں ہستیاں دا نام ہے محمد و اہل بیت محمد۔ ماشاءاللہ ماشاءاللہ، بے شک، کیا کہنے، اے اسادہ عقیدہ ہے۔ عمل، عقیدے تو بعد آنے عمل، عمل اسادے نظران دے اندر، اسادے نظریے دے اندر عمل او قابل قبول ہے، عمل او اہمیت رکھیں دے، عمل او چنگے، عمل اس دی فضیلت ہے جڑے عمل دے بارے یا اللہ دے قرآن وچ لکھیا ہوئے یا محمد دے فرمان وچ لکھیا ہوا ہوئے۔ ماشاءاللہ، بے شک بے شک۔ جڑا بندہ قرآن تو ہٹ کے، محمد دے فرمان تو ہٹ کے اپنی بناوٹ کو عمل بنائے سی، قیامت والے دن خدا اس دے کول پوچھ سی، دسا اس ٹائم تیرے نال تیرے دوست رل گئے ہن، اس ٹائم تیرے نال دے کچھ جاہل رل گئے ہن، اس ٹائم تیرے نال دے اٹھن باہن والے رل گئے ہن، ہن دسا میدان معاشر دے اندر جو میری عدالت لگی ہے، تو جڑے عمل کریندا رہ گئے، دسا اے محمد دسے ہن یا محمد دے وسیعہ دسے ہن؟ انسان بذات خود کچھ ہے نہیں، انسان دا عقیدہ، انسان دا عمل وہی ہونا چاہیے جڑا عقیدہ اور عمل محمد اور محمد دی آل میں دسے۔ اللہ نے انسان کو خلق کیتے، پیدا کیتے، انسان دے ہوتے کچھ ذمہ داریاں عائد کی تھی اللہ نے کہ اے انسان دیکھو میں بیکار خلق نہیں کیتا، دیکھو میں فضول خلق نہیں کیتا، خود قرآن دے اندر فرمیندے اے انسان لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، اے انسان میں تے کو بیکار خلق نہیں کیتا، اے انسان تے کو میں فضول خلق نہیں کیتا، اے انسان میں تے کو کھیڑ کود واسطے خلق نہیں کیتا، خود پیا فرمیندے اے انسان جڑا تائیں اپنا مقصد خلق دیکھنا چاہنے، اس کو پہچاننا چاہنے اور اس دوتے عمل کرنا چاہنے، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، او میرا بندہ اگر میرے نال محبت ودھاونا چاہنے، اگر میرے نزدیک ہونا چاہنے، اگر میری قربت حاصل کرنا چاہنے، تو بات اپنی من مانی نہ کر، جیوے میرا حبیب اہدا ونجے اوے تو عمل کرے نہ ونجے، میں اللہ راضی ہوگا ویسے۔ ماشاءاللہ، نعرہ حیدری، جیو جیو، ماشاءاللہ۔ پھر فرمایا لقد خلقنا الانسان فی احسن تقویم، میں انسان کو خلق کیتے اور بہت ہی آسان طریقے نال تے مضبوط طریقے دے نال۔
جس طرح میں انسان کو خلق اساں کیڑی شے تے بنے ہوئے ہیں عام طور تے اوتے آدے ہیں مٹی تے بنے ہوئے نا اساں عام طور تے ساری زبان ہے جو لفظ اساں خاکی انسان ہیں باقی انسان یعنی اساں مٹی تے بنے ہوئے ہیں اس خالق دا کرشمہ دیکھو اس خالق دی محنت دیکھو اس خالق دی کاریگری دیکھو کہ مٹی دے اندر پانی سٹو مٹی کے بن ویندی ہے گارا بن ویندی نا اگر مٹی دے اندر پانی سٹو مٹی گارا بن ویندی ہے پھٹ ویندی ہے یا پانی دی طرح بہ ویندی ہے ذرا سوچو تا صحیح تواڈی اس اللہ نے تواڈی بناوٹ کس طرح مضبوط رکھی ہے تساں پانی دے اندر نہاندے ہو تساں پانی دے اندر نہاندے ہو تساں پانی پیندے ہو تواڈا ہر شے جڑی کھاون پیون والی انہاں دے اندر بھی پانی ہے پھر اللہ نے تواڈے اندر ایسا سسٹم رکھ چھوڑے اگر پانی تواڈی باڈی تو وافر ہو ونے زیادہ ہو ونے اس کو کسی ذریعے دے نال خدا دی ذات ضائع کر چھوڑ دیے تو کو نقصان نہیں دے ونے ماشاءاللہ بے شک اس طرح خدا نے انسان دے نال محبت کی ہے کس طرح خدا نے انسان دی بناوٹ کی ہے کس طرح خدا نے انسان دی کاریگری کی ہے انسان خدا دی نافرمانی کریں دے ہوئیں خدا دا گنہگار بن دے ہوئیں ذرا غور کر ذرا فکر کر ذرا سوچ کہ جس خالق نے تے کو اکھ جتھا لامنی ہے اتھائی اکھ لائیس جتھا تیرا نک لاؤنا اتھائی نک لیس جتھا تیرے ہونٹ لاؤنے ہیں اتھائی ہونٹ لیس جتھا تیرے ہاتھ لاؤنے ہیں اتھائی ہاتھ لینس جتھا تیرے انہاں انگلیاں دے ناخن لاؤنے آنس اتھ ناخن لیس اگر اے ناخن انہاں ہاتھاں تو جدا کر دیتے ونجن تو انسان دے اندر اتنی بھی جرت نہیں ہوندی کہ کوئی بھاری شے جا سکے خدا نے ایک سسٹم بنائے تیرے اندر خدا نے ایک طاقت لیتی ہے تے کو پر اس طاقت تیرے کو خدا نے ایک دن حساب لے رہے ہیں تیرے صحیح سلامت بنائے بالکل پرفیکٹ بنائے تو پھر تیرے کو انہاں ہتھاں دے بارے قیامت والے دن پوچھ سی درس آل محمد دے یہ آل محمد نے درس دیتے امام حسین علیہ السلام کا فرمانے میں اپنے نانے دی امت دی اصلاح واسطے رکھا اے مجالس اے جلوس انہاں دا مقصد بھی یہ ہے کہ انہاں دے اندر آمن والے انسان دی اصلاح کیتی ونجے اگر اس کو نماز دے احکامات دا پتہ نہیں تو اس کو نماز دے احکامات سکھائے ونجن اگر اس کو قرآن دے تعلیمات نہیں آندیا اس کو قرآن دی تعلیمات سکھایا ونجن اگر اس کو اہدنا الصراط المستقیم والے رستے دا پتہ نہیں تو اس کو وہ رستہ دکھایا ونجن ماشاءاللہ جیو انہاں عزاداری اور انہاں مجالس کا مقصد ہے کہ اگر انسان خدا دا رستہ بھول گئے نا تو اس کو خدا دے رستے دے اوتے لے آیا لے آؤ اور امام حسین علیہ السلام دا بھی یہی پیغام ہے اور حسینیوں دنیا دے اندر چھا ونجو دنیا دے اندر لگے ونجو گلیاں دے اندر کوچیاں دے اندر بازاراں دے اندر چوکاں دے اندر محفلاں دے اندر حسین ابن علی دا پیغام لے کے لگے ونجو کیوں ہر کوچے دے اندر ہر گلی دے اندر ہر بازار دے اندر اللہ کو ایک منن والا نظر آندا ہوئے محمد و آل محمد کو سردار منن والا نظر آندا ہوئے درس آل محمد اے انسان تیری باڈی دا پورا سسٹم خدا نے پرفیکٹ بنایا پھر ذرا اپنے بیگ اپنا ماضی دیکھ تیرا نام نشان کوئی نہ تو بالکل کوئی نہ ہے خدا نے دیکھو ایک وجود دیتے ہیں ماں دے پیٹ دے اندر تیرا وجود دی بناوٹ ہوئی ہے ماں دے پیٹ دے اندر تیرے وجود دی بناوٹ ہوئی ہے اے انسان کیا پتا ماں دے پیٹ دے اندر تیری اکھ غلط لگ ونجے ہاں ماں دے پیٹ دے اندر تیرا نک غلط لگ ونجے ہاں ماں دے پیٹ دے اندر تیرا ہاتھ الٹا لگ ونجے ہاں ماں دے پیٹ دے اندر تیرے پیر الٹے لگ ونجے ہاں اے انسان تو کچھ کر سکتا ہمیں نہ کر سکتا ہمیں اے کریمی اے رحیمی اے مہربانی بھی ہے تو اس اللہ دی ہے بے شک یہ ہر شے پرفیکٹ لگی جس جگہ دو تے لامنا ہاں اس جگہ دو تے لیسی پھر
جدہ تو یہ دنیا دے ہوتے آمن لگے نا تیرے آمن تو پہلے تیرے رشتہ داروں دے دل دے اندر محبت پیدا کر دیتی ہے تیرے واسطے تیرا شفیق باپ دے اندر محبت تیری پیدا کر دیتی ہے تیری ماں دے دل دے اندر تیرے واسطے رحم پیدا کر دیتے سی جنہ تو یہ دنیا دے ہوتے آمان لگائیں تیرے آمان دا انتظام بھی اس مالک نے کرائے جنہ تو یہ دنیا دے اندر آگئے تیرے کل ایک فن ہا یا تو صرف رو سکدا ہمیں بھوک لگے ہاں تاں بھی رونا ہمیں پیاس لگے ہاں تاں بھی رونا ہمیں بیمار ہویا تاں بھی رونا ہمیں کوئی جسم دے کسے حصے درد ہو گیا تاں بھی رونا ہمیں تیرے رومن تو تیرے درد دا پتہ تیری ماں کو لگ دے تیرے رومن تو تیری بھوک دا پتہ تیری ماں کو لگ دے تیرے رومن تو تیری پیاس دا پتہ تیری ماں کو لگ دے تیری ماں دے اندر اتنی بصیرت سٹالی ذات دا نام ہے اللہ ماشاءاللہ نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی پر محمد وآل محمد صلوات اللہم صلی علی محمد وآل محمد جیو ماشاءاللہ پھر تو پیدا ہوئیں پھر تیری بھوک تیری پیاس تیری والدہ نے محسوس کیتے تیرے ماں باپ نے محسوس کیتے پھر دیکھ پھر ایسی محبت تیری انہوں نے دل دے اندر پا چھوڑی سی اگر دیکھو کوئی موسی مرض لگ منے اگر کوئی ایسی بیماری لگ منے جندہ علاج عام انسان تو ممکن نہ ہوئے پھر اتنی محبت اللہ نے تیرے والدین دے دل دے اندر رکھ چھوڑیے کہ وہ اپنی زندگی دی تمام جمع پونجی خرچ کر چھوڑ دیں صرف اس واسطے کہ دیکھو تکلیف نہ ہوئے صرف اس واسطے کہ دیکھو تکلیف نہ ہوئے پھر دیکھ تیرے سوچن دی سوچ محدود ہے تیرے سنن والی بصیرت محدود ہے تیرے دیکھن والی بصیرت بھی محدود ہے تیرے بولن والی بصیرت بھی محدود ہے سندا ہاویں الفاظ دا پتہ کوئی نہ ہوندا بھی اے کیا ہیں دیکھدا ہاویں پتہ کوئی نہ بھی اے کیا چیز ہیں بولیندا ہاویں پتہ کوئی نہ بھی تو کیا بولنا پہلے تو بولیندا ہاویں تیرے بول وچ بھی لکنت آندی اڑ کے بولیندا ہاویں آہستہ آہستہ الفاظ بولن دی تعلیم بھی کو اللہ نے دیتی ہے سنتے سمجھن پھر اس کا جواب دیون دی بھی تے کو توفیق اللہ نے دیتی ہے میں آدھا ہونا انسان تیرے کول جدہ کوئی بندہ تیرے نال کلام کرنے جدہ دو انسان آپس وچ ہم کلام ہونے ایک دوجے دے نال بولیں کیا انہاں دے اندر کوئی کیسٹ لگی ہوئی ہے کوئی ٹیپ ریکارڈر لگیا ہویا ہے کوئی ریڈیو لگیا ہویا ہے کوئی چیز نہیں لگی ہوئی انسان جدہ بولن دا ارادہ کرنے سامنے والا انسان کوئی سوال کرنے اس دا سوال سن کے پھر اس دے سوال دے مطابق جنہ جواب دیوان دا اے انسان تو ارادہ کرنے اس وقت تیرے گلے دے اندر موجود صوتی تارا آواز آنے تارا کو اللہ دی طرف حکم آنے جیوے اے میرا بندہ اہدہ ونجے اوہ تو آواز دے الفاظ بنا کے کڑھے دیوان ماشاءاللہ ماشاءاللہ بے شک انسان ارادہ کرنے اس طرح دے الفاظ بول کے اس طرح دے الفاظ بن کے نکل دیں انسان ذرا سوچ کہ جنہ تو بلیندا پیا ہوئے جواب دیندہ پیا ہوئے اللہ تیری آواز بند کر دے وے تو کیا کر سکتے ہیں پھر کس طرح تو انسان کو اپنی گل سمجھے سے بولن دی طاقت آئی چھوٹے چھوٹے لفظوں تو بولن تے شروع کیتے ایک دن بڑے بڑے لفظوں تک پہنچ گئے ہیں چھوٹی چھوٹی سوچ تو شروع کی تھی بڑی بڑی سوچ ہوتے پہنچ گئے ہیں اے انسان پہلے چل بھی نہ سکتا ہوئے ٹر بھی نہ سکتا ہوئے آہستہ آہستہ قدم پڑے نہ ہمیں بچپن دے اندر اڑ کے ٹردا ہمیں اٹھدا ہمیں جھڑ پوندا ہمیں اٹھدا ہمیں جھڑ پوندا ہمیں اے انسان اس دی مہربانی تا دیکھ ہن تو تا لمبے لمبے سفر تک دوڑ ویندے تیرے کو خدا نے پوچھا ہی نہیں 15 سال تک پورے 15 سال تک خالق نے اپنے دسترخوان دے اتوں تے کو رزق دے تے کو طاقت دے کے تے کو پورے اپنے اس مملکت دے ہوتے اپنی اس سلطنت دے ہوتے جنہ 15 سال بعد اللہ نے تے کو حکومت دیتی ہے خدا فرمے دے اپنی زبان دے ہوتے حکومت تو کرے نہ پہ اپنی آنکھ دے ہوتے حکومت تو کرے نہ پہ اپنے کان دے ہوتے حکومت تو کرے نہ پہ اپنے پیران دے ہوتے حکومت تو کرے نہ پہ او میرا انسان 15 سال تک میرے
تو رزق کھا دی میں اللہ نے تیرے کو کوئی شے نہیں منگی تو گناہ کیتے نہیں میں نام اعمال وچ نہیں لکھیا تے نیکی کیتی ہے میں تیرے نام اعمال وچ بھی لکھے تیرے والدین دے نام اعمال وچ بھی لکھے او انسان 15 سال تو بعد میں اللہ نے تیرے کو صرف اتنا منگے اے جڑی تیری سلطنت ہے نا اس سلطنت کو ایویں چلا تے ایویں بادشاہی کر ایویں حکومت کر جویں میں اللہ چاہتا تو میرا آکھیا منے نہ ویسے میں اللہ تے کو دنیا وچ بھی کامیاب کر دے سا آخرت وچ بھی کامیاب کر دے ماشاءاللہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ سارے مومن مل کے نعرہ حیدری جیو مرحبا مرحبا ماشاءاللہ میں اللہ تے کو 15 سال تک اپنے دسترخوان تو رزق لیتے پھر اس چھوٹے جہاں وجود دے تے کو بادشاہی لیتی ہے دیکھو حکومت لیتی ہے دیکھو انہاں اکھاں دے تو جڑی تیری حکومت لیتی ہے نا پھر انسان سوچ کہ ہن جڑی 15 سال تو بعد میں تے کو حکومت لیتی ہے نا اس حکومت دے بارے میں تیرے کول پوچھاں بے شک اس حکومت دے بارے میں اللہ تیرے کو پوچھاں اے میرا بندہ یہ حکومت جو میں تے کو دیتی اس حکومت دا بادشاہ جو میں تے کو بنایا دے ساتھ میں بادشاہی کس طرح کی تھی کیا اپنی اکھاں نال کسی دی دھی بہن دی عزت تار نہ کیتی ہے کیا اپنی زبان کو گندا نہ کیتا ہو کیا انسان تیں نہ کرنا کو موسیقی دی آوازاں دے نال تا گناہگار نہ کیتا ہو پھر خدا نے فرمایا کہ میں تیرے اس مملکت دے اندر ایک دل رکھ چھوڑیا جڑا تو گناہ کرے سے جڑا تو گانے سن سے جڑا تو گالم گلوچ لے سے جڑا تو کسی دی دھی دی عزت تار کرے سے اپنے اکھاں دے نال پھر یاد رکھ میں تیرے اس دل دے اوتے کالک لیندا ہاں تیرے انہاں گناہاں دی وجہ تو کالک لگ دی ویسی پھر جتنا بھی بڑے مرتبے دے اوتے پہنچ ویسے اگر کسی دی دھی بھیڑ دی طرف نظر چاہ کے دیکھ سے اتنی کالک لگ ویسی دنیا تے کو بے غیرت آکسی دنیا تے کو بے غیرت آکسی اگر موسیقی دے اندر اتنا کھوے سے اپنے کنا کو گناہگار کرے سے انہاں گانیاں اور انہاں موسیقی دی آوازاں دی وجہ کر کے تیرے اس دل دے ہوتے کالک لگوے سی پھر تمام دنیا تو بہتر جرا کلام میں خدا فرمے دے میں قرآن مجید سنان دی توفیق بھی تے تو سلب کر لے سبحان اللہ خدا فرمے دے انسان اپنا ماضی دیکھ کچھ بھی نام ہے آج بادشاہ بن گیا اس چھوٹے سے وجود دا پھر خدا فرمے دے صرف اس کو نہ دیکھ کہ آج تو بادشاہ ہیں لیکن کل بادشاہ کوئی نہ ہو سے جوانی ہے تیرے کول جوانی دے اندر تیرے کول جوش ہے جذبہ ہے تیرا دماغ ٹھیک کام کرے نہ پئے تیری عقل ٹھیک کام کرے نہیں پئیے اس عقل دے زور دے نال اس دماغ دی طاقت دے نال تو دنیا کو اپنی انگل دے اتے نچینا ودے اے انسان یاد رکھیں پھر تیرے اتے مستقبل اپنا مستقبل دیکھ ایک ایسا وقت بھی آسی جی میں اللہ نے تے کو بچپنے تیرے ماں باپ دا محتاج بنا چھوڑیا ہانا پھر جڑا وقت تیرا مستقبل آسی ضعیفی دے اندر بھی اسی طرح دیکھو میں محتاج بنا دے سا کیوں اس واسطے دیکھو محتاج بنا دے سا جو تو ہمیں جوانی دے دنہ دے اندر اپنی اس سلطنت دا بادشاہ میں اللہ نے بڑھے پہ دے اندر دیکھو اے پیغام دیتے او میرا عبد یاد رکھ گئے تجھے جڑا ودا اپنی سلطنت دا بادشاہ ہمیں نا تیری بادشاہی ختم تھی بنا لیے صدا سلامت بادشاہی میں اللہ دی آہری ہے بے شک بے شک ہمیشہ بادشاہی میں اللہ دی رانی ہے انسان تو میرا بنایا ہوا ہے اے انسان تو میرا بندہ ہے اے انسان میرے تیرے ہوتے بڑیاں مہربانیاں ہیں پھر فرمے دے انسان تو جوانی تو بڑھے پہ دی طرف ڈھلنا شروع کرے سے اے تیرا مستقبل ہے بعد آمن آلے حالات ہیں پھر جنہ تو ضعیفی دے
دروازے دے اتے قدم رکھے سے او تیرا قدم قدم نہ ہو سی بلکہ بیماریاں دا ہجوم ایک سامنے کھڑا ہو سی جڑا تیرے اتے لپٹن واسطے تیار ہو سی اے بڑھیپے دے دروازے دے اتے پہلا قدم رکھے سے تو دیکھو شوگر ہو سی دیکھو یرقان ہو سی دیکھو موزی بیماریاں لگ ویسے پھر تو علاج کرانے شروع کرے سے انہاں بیماریاں دی وجہ کر کے آہستہ آہستہ کمزور ہو ویسے پھر تیری اولاد بھی ہو سی انہاں دے نال تو محبت بھی کریندا ہو سے انہاں دے نال تو پیار بھی کریندا ہو سے او جس اولاد دی خاطر حلال تے حرام دی پرواہ نہ کریندا ہمیں کما کے آندا ہمیں پتہ نہ اے حلال جو کما کے آیا یا حرام جو کما کے آیا میں اللہ نے تے کو تھوڑا جا امیر کیا بنا چھوڑیا تو اولاد دے مکان تے کوٹھے بنے داریاں ہمیں تو سلطنتاں بنے داریاں ہمیں اولاد دے سونے سونے کوٹھیاں تے جگیردار بنے داریاں ہمیں اولاد کو میں اللہ نے تے کو آکھیا میں تے کو تھوڑا جا رزق دینا پیاں امیر بنے پیاں دولت مند بنے پیاں اپنی دولت جو میرے کمزور تے غریب لوگاں دا حصہ کٹ تے کیوں نہ کڈیا جے تو حرام ساری زندگی کھانا رہی ہے اللہ فرمیندے اس حرام دی وجہ کر کے بڑھے پہ میں تے کو بیماریاں دا شکار بنا کے پھر تے کو وقت یاد نہیں ایسا میں تے کو وقت یاد نہیں ایسا کہ نہ تیری دولت تیرے کام آسی نہ تیری طاقت تیرے کام آسی نہ تیری اولاد تیرے کام آسی اتنا بڑا امیر یا ہے گھر دے اندر بہت ساریاں کاراں کھڑیاں بنگلے ہیں ٹریکٹر گھارج کھڑیاں ایڈیاں زمیناں دا مالک ہے لیکن چینی نہیں کھا سکتا دل دا مریض ہے گوشت نہیں کھا سکتا کسی بندے نے پوچھا ایک بزرگ عالم دین کو قبلہ تساں تا آدے ہو کہ جیڑا بندہ صبح دی نماز نہ پڑھے او بندے دا رزق کم ہو ویندے اس دا رزق گھٹ ہو ویندے آکے قبلہ بڑے بڑے امیر ہیں بڑے بڑے کوٹھے دے مالک ہیں بنگلیاں دے مالک ہیں اللہ نے انہاں کو اتنا دیتا ہویا ہے کہ وہ کاراں چ بہندن تاں بھی اے سی تے بہندن گھارے چ بہندن تاں بھی اے سی تے بہندن جڑا بندہ صبح اٹھ دے اٹھی کے نماز پڑھ کے قرآن مجید دی زیارت کر کے تلاوت کر کے اپنے کام کار دے ٹر پندے او مرچاں نال روٹی کھاندے اے اتنے امیر ہیں تے اے نماز پڑھ دے اور رات 1 بجے سمجھن تے صبح 10 بجے اٹھ دے نماز نہیں پڑھ دے رزق تاں انہاں دا زیادہ ہے ایندا رزق تھوڑا کیوں قبلہ نے فرمایا کہ بندہ خدا تے سمجھیا نہیں جڑا اے غریب بندہ ہے نا جڑا صبح اٹھی کے نماز پڑھ دے اے نمک زیادہ ہوئے تاں بھی سالن کھا لیندے مرچاں زیادہ ہوئے تاں بھی سالن کھا لیندے مٹھا ہوئے تاں بھی کھا لیندے پھکا ہوئے تاں بھی کھا لیندے جے کو جڑا ہوتے کو کاراں دے اندر پھردا ہویا نظر آندے صبح دی نماز نہیں پڑھدا بے شک اوندے کول ڈھیر ہے لیکن کھاواں دی طاقت اللہ ہوں تو کھو لئیے مٹھا نہیں کھا سکتا لون نہیں کھا سکتا مرچا نہیں کھا سکتا اسا سارے مومنہ مسلمانہ دے دل دا عقیدہ ہونا چاہیے اپنی رحمت کے سمندر میں اتر جانے دے بے ٹھکانہ ہوں عدل سے ہمیں گھر جانے دے وعدہ اولا شریک اللہ دے ایمان رکھ کے نعرہ حیدری ماشاءاللہ ماشاءاللہ جیو بسم اللہ کرا بہت سونی ادا ہے اللہ آمین اللہ آمین پھر خدا فرمائے انسان تیری دولت موجود ہو سی اولاد موجود ہو سی لیکن ساہ تو مجبور ہو سی تھوڑی تھوڑی دیر بعد تیرا ساہ تنگ ہو ویسی چل نہ سکدا ہو سے اے ویل چیئر ہوتے آ ویسے یہ تیرا مستقبل ہے یہ تیرا بڑا گناہگار ہی نا آج تک گناہ کر کے فخر کریں نا پھر اپنا مستقبل دیکھ پھر اتنا ہو سی کہ جنا ایسا وقت بھی آسی جس اولاد دے واسطے تے اتنی محنت کیتی ہے جس اولاد دی خاطر تے حلال حرام دی پرواہ نہ کیتی ہے اوہا تیری اولاد ہو سی
تے کو بستر بیماری دے اوتے چھوڑ بیسی تے نوکراں کو آکسی میرے بابے دی دیکھ بھال کر کے نہیں میرے کول ٹائم کوئی نہیں وہ اپنی اولاد دی محبت وچ مگن ہو ویسی اپنی اولاد دی محبت وچ مصروف ہو ویسی اے انسان اس ٹائم بھی جڑا تے کو تھوڑا جہا سکون عطا کرے سی میں اللہ دی ذات ہے میں اللہ نے تے کو سکون عطا کیتے یہ جڑا وڈا امیر ہمیں جے جڑے بڑے بنگلے دا مالک ہمیں اتنا بیمار ہو گئے نا تو تے کو ڈاکٹر دے کول لے گئے تاں کہ ڈاکٹر کوئی ایسا علاج کر میری اس زندگی تو جان چھوٹ منجے اللہ فرمائے تے کو پہلے زندگی دیتی ہمیں میرا احسان ہا دیکھو انسان بنائے ہم میرا احسان ہا دیکھو سہا دیتے ہم اے میرا احسان ہا بیماریاں دے ہجوم وچ لپٹیا پیاں ہمیں تیری جان نہ چھٹنی پئی ہے ملک الموت کو بھیجم تے میں اللہ دا